بسم اللہ الرحمن الرحیم۔ ٹی وی تنویر بخاری توں افتخار احمد فلکی تہاڈی خدمت چ حاضر ہے۔ اج آستانہ عالیہ بابا عبداللہ شاہ بخاری کڑیال کلاں دے وچ پنجابی کلچر سینٹر تے ویر سپاہی ہوراں واسطے اک پروگرام کیتا گیا۔ کل 24 دسمبر 2021 نوں ویر سپاہی دی ریٹائرمنٹ ہوئی اوہناں دے محکمے توں۔ اج 25 دسمبر نوں اوہناں دا جنم دن سی۔ اج پنجابی کلچر سینٹر تے اوہناں واسطے اک پروگرام منعقد کیتا گیا۔ اس پروگرام دے اندر اک نظم میرے ولوں پیش کر رہیا واں۔ گل صرف موڈھے تے ستاریاں دی نہیں، گل صرف موڈھے تے ستاریاں دی نہیں، گل اے عہدے دے ہلاریاں دی نہیں۔ واہ جی۔ گل صرف موڈھے تے ستاریاں دی نہیں، گل اے عہدے دے ہلاریاں دی نہیں، گل صرف پولیس تے اداریاں دی نہیں۔ گل سوہے پھلاں تے انگاریاں دی نہیں، گل کسے پنڈ تے چباریاں دی نہیں، گل کھیڈ جتیاں تے ہاریاں دی نہیں۔ گل اے صدیاں چ لکی ہوئی گل اے، گل اے صدیاں چ لکی ہوئی گل اے، آن والے لوکاں تائیں دیوا گیا بل اے۔ قلم تے فن والا دیوا تیرا بالاں گے، تینوں ویرا اپنے ساہ وانگ پالاں گے۔ اسیں زندہ قوم آں، احسان نہیں او بھلدے۔ توں ساڈے ملک تے قوم دا سرمایہ ایں۔ ورھیاں دی سیوا بعد گھر نوں توں آیا ایں۔ تیرے ویرا آن تے ڈھولے ماہیے گاواں گے۔ شاعر سارے رل کے خوشیاں مناواں گے۔ میرے ولوں ویر اوہناں نوں نذرانہ۔ عرض کر رہیا کہ راتیں اک مشاعرے اندر، راتیں اک مشاعرے اندر ڈٹھا سی اک پیر قلندر۔ ساریاں نالوں وکھری دکھ سی، ایڈی ایڈی موٹی اکھ سی۔ ساریاں نالوں وکھری دکھ سی، ایڈی ایڈی موٹی اکھ سی۔ رانجھے ورگا جثہ اوہدا، پیریں سوہنا کھسا اوہدا۔ وارث شاہ دے دیس دا سی اوہ، رانجھے ورگے بھیس دا سی اوہ۔ عمراں وانگوں ہنڈھیا ہویا، کسے گرو دا چنڈھیا ہویا۔ عمراں وانگوں ہنڈھیا ہویا، کسے گرو دا چنڈھیا ہویا۔ سدھا دلاں وچ وجدا جاوے، بدلاں وانگر گجدا جاوے۔ سدھا دلاں وچ وجدا جاوے، بدلاں وانگر گجدا جاوے۔ ایسا کھیڈ تماشا کردا، تولے نوں پھڑ ماشا کردا۔ واہ واہ اس نے رونق لائی، نشیاں والی نظم سنائی۔ دنیا ہس ہس مردی جاوے، ویرن ویرن کردی جاوے۔ دنیا ہس ہس مردی جاوے، ویرن ویرن کردی جاوے۔ ایسا عجب نظارہ ڈٹھا، قسمے نہیں دوبارہ ڈٹھا۔ ایسا عجب نظارہ ڈٹھا، قسمے نہیں دوبارہ ڈٹھا۔ ٹھنڈے کولے مچدے ویکھے، بھکھدے اکھر نچدے ویکھے۔ ٹھنڈے کولے مچدے ویکھے، بھکھدے اکھر نچدے ویکھے۔ اکھراں نوں اوہ تول کے کہندا، ہولی جیہی فیر بول کے کہندا، لوکی مینوں ویر نیں کہندے، بالک مینوں پیر نیں کہندے۔ جھلیو میں تے چیلا اوہدا، جیہنوں پیر تنویر نیں کہندے۔ جھلیو میں تے چیلا اوہدا، جیہنوں سبھ تنویر نیں کہندے۔ شاہوا تیرے صدقے بھائیا، جیوندا رہ توں ویر سپاہیا، جیوندا رہ توں ویر سپاہیا۔ اوہناں دی ریٹائرمنٹ تے اوہناں دے جنم دیہاڑ تے میرے ولوں تے پنجابی کلچرل سینٹر کڑیال کلاں ولوں ڈھیرو ڈھیر مبارکاں۔ علامہ ڈاکٹر پیر سید تنویر بخاری ہوراں دی اک غزل ویر ہوراں دے نام۔ بونداں کی اے جسم تے اثر کرنا۔ نقشی صاحب، بونداں کی اے جسم تے اثر کرنا، جچر بھجیے نہ برسات اندر۔ کڈھ سکے نہ مغز کتاب دا اوہ، اول نمبر نیں جیہڑے جماعت اندر۔ کڈھ سکے نہ مغز کتاب دا اوہ، اول نمبر نیں جیہڑے جماعت اندر۔ معنی کی نیں اوس دے پتہ ناہیں، معنی کی نیں اوس دے پتہ ناہیں، سورت پڑھی اے جیہڑی رکعت اندر۔ گل رٹی رٹائی اے اگل دیندا، طوطا جانے کی رمز اے بات اندر۔ گل رٹی رٹائی اے اگل دیندا، طوطا جانے کی رمز اے بات اندر۔ درس اسرے چندے دی نیہہ اتے، درس اسرے چندے دی نیہہ اتے، علم ملدا پیا خیرات اندر۔ اوتھے ہووے کی کسے چ انکھ پیدا، جتھے روٹی وی ملدی دات اندر۔ اوتھے ہووے کی کسے چ انکھ پیدا، جتھے روٹی وی ملدی دات اندر۔ تے پھاہن واسطے بھولیاں بھالیاں نوں بیٹھے ہوئے نیں ڈشکرے گھات اندر۔ کہندے رلے آ بھج کے نال ساڈے، جنت لکھی اے جیہدی برات اندر۔ کہندے رلے آ بھج کے نال ساڈے، جنت لکھی اے جیہدی برات اندر۔ تے کسکن جوگ نہیں کوئی وی باہر آ کے، کسکن جوگ نہیں کوئی وی باہر آ کے، گلاں ہو رہیاں بھاتو بھات اندر۔ ناہیں اک وی مرد میدان دسدا، بیٹھے جنے وی ہین حضرات اندر۔ ناہیں اک وی مرد میدان دسدا، بیٹھے جنے وی ہین حضرات اندر۔ تے کیتا جنے بخاریا حسن پیدا، کیتا جنے بخاریا حسن پیدا، اوہ ہووے گا آپ حسین کنا۔ رہوو ویکھدے اوس دے کارنامے، کرو غور نا رب دی ذات اندر۔ بونداں کی اے جسم تے اثر کرنا، جچر بھجیے نہ برسات اندر۔ بہت شکریہ جی۔ جناب اعجاز نقشی ہوری اپنی نظم پیش کر رہے نیں۔ گنڈھ گنڈھ رکھنا ایں جیہڑیاں توں یاریاں، گنڈھ گنڈھ رکھنا ایں جیہڑیاں توں یاریاں، کچی تند وانگ ٹٹ جانیاں نیں ساریاں، کچی تند وانگ ٹٹ جانیاں نیں ساریاں، گنڈھ گنڈھ رکھنا ایں۔ کدے کوئی، کدے کوئی شکل آ وکھاوندا، کدے کوئی، کدے کوئی شکل آ وکھاوندا، رب آن جان دیاں بدھیاں نیں واریاں، رب آن جان دیاں بدھیاں نیں واریاں۔ کدے کوئی، کدے کوئی شکل آ وکھاوندا، رب آن جان دیاں بدھیاں نیں واریاں، گنڈھ گنڈھ رکھنا ایں۔ کئیاں نوں میدان وچ جان پئی اے ہارنی، کئیاں نوں میدان وچ جان پئی اے ہارنی، کئی گھر بیٹھیاں نیں ایویں گئیاں ماریاں، کئی گھر بیٹھیاں نیں ایویں گئیاں ماریاں، کچی تند وانگ ٹٹ جانیاں نیں ساریاں، گنڈھ گنڈھ رکھنا ای۔ او چیزاں بھرے جگ دیاں ساریاں ادھاریاں، چیزاں بھرے جگ دیاں ساریاں ادھاریاں، باہیں پرتان وانگوں ایہہ وی پرتانیاں، باہیں پرتان وانگوں ایہہ وی پرتانیاں، گنڈھ گنڈھ رکھنا ای۔ او وٹ تے مروڑ سارا میتاں نے چکنا، وٹ تے مروڑ سارا میتاں نے چکنا، بوہا کوئی قبر دا نہ ہوندیاں نیں باریاں، بوہا کوئی قبر دا نہ ہوندیاں نیں باریاں، گنڈھ گنڈھ رکھنا ای۔ ویکھ لو اوہ میں آں جو کھڑا ہویا سامنے، ویکھ لو اوہ میں آں جو کھڑا ہویا سامنے، کس کس تیر جیہنوں مارے نیں شکاریاں، کس کس تیر جیہنوں۔ ویکھ لو اوہ میں آں جو کھڑا ہویا سامنے، ویکھ لو اوہ میں آں جو کھڑا ہویا سامنے، کس کس تیر جیہنوں مارے نیں شکاریاں، کچی تند وانگ ٹٹ جانیاں نیں ساریاں، گنڈھ گنڈھ رکھنا ای۔ کیہدی گڈی کیس ویلے آئے خورے نقشی، کیہدی گڈی کیس ویلے آئے خورے نقشی، اڈے تے اڈیکدیاں کھڑیاں سواریاں۔ ہو کیہدی گڈی کیس ویلے آئے خورے نقشی، کیہدی گڈی کیس ویلے آئے خورے نقشی، اڈے تے اڈیکدیاں کھڑیاں سواریاں، کچی تند وانگ ٹٹ جانیاں نیں ساریاں، گنڈھ گنڈھ رکھنا ای جیہڑیاں توں یاریاں کچی تند وانگ ٹٹ جانیاں نیں ساریاں۔ میں حافظ وقاص عرشی بابا جی تنویر بخاری ہوراں دا کلام پیش کر رہیا۔ کیہڑے ساتھ نوں پیا اڈیکنا ایں، تیرے نال رب موجود تیرا، اوسے نال حیاتی دا نور چانن۔ او اوسے نال قائم وجود تیرا۔ تیری اگ تواخ دی پئی سینہ باہر نکلدا پیا نئیں دود تیرا، کاریگر جیہا پیر کوئی لبھ جاوے۔ ہو کڈھے اندروں چا برود تیرا۔ جنا چر نہ کسے نے ہجھ ماری، کدے ٹٹنا نئیں جمود تیرا۔ مرشد اوہ جو اکھیں وکھا دیوے، ہو کی چیز ہست تے بود تیرا۔ کھانا پینا تے گاں نوں تیر ہونا، کی ایہو ہے بس مقصود تیرا؟ نئیں آونا اوہ وی کم تیرے، ہو دوائی اے روز وی جے درود تیرا۔ راضی خود نوں کرن دے واسطے ہے ایہہ دھمال تے رقص سرود تیرا۔ ایہناں کماں دی کی پرواہ رب نوں، ہو نچن ٹپن ہے بس بے سود تیرا۔ ایہہ دھڑے ایہہ فرقے دوج پاؤنے، کیتی جاندے نیں راہ مسدود تیرا۔ وکھو وکھ بنا لئے رب لوکاں، ہو کھوہ لے گئے اصل معبود تیرا۔ متے اک کے کدھرے تھڑک جاواں، مرشد روز بشارتاں گھلدا اے۔ پکا رہو تنویر ایمان اتے، ہو ہے اکو ای بس مسجود تیرا۔ حضرت پیر فقیر ویر سپاہی ہوراں دی سالگرہ 25 دسمبر 2021 دے موقع تے لئیاں گئیاں تصویراں۔